بسم اللہ الرحمن الرحیم۔ میں ایک عالم اسلام دے عظیم قاری قرآن جے کو اللہ نے بڑی عزتاں نال نوازے۔ عزتاں اللہ کیوں نہ دے جڑا قرآن نال پیار کرے اللہ کو عزتاں نہیں دے۔ میری مراد میرے پیارے بھائی فخر ضلع لودھراں جناب قاری خورشید الحسن نعیمی صاحب آپ دی خدمت وچ میں میک پیش کرنا چاہنا، اور این سونے شیر نال نہ ملک لہت وچ کم آسی نہ خان قبر وچ کم آسی۔ 3 منٹاں لی نقابت نہیں کرنی، 30 سکنٹاں لی کر دے تے میں قبلہ دی خدمت وچ پیش کراں۔ نہ ملک لہت وچ کم آسی نہ خان قبر وچ کم آسی، نہ کوئی سردار تے نہ کوئی سلطان قبر وچ کم آسی، نہ زر دولت نہ عشرت دا سامان قبر وچ کم آسی، رکھ دم دم شوق تلاوت دا قرآن قبر وچ کم آسی۔ نعرہ تکبیر، پھر یہ بات اچھی کرو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، زینت القرآن، فخر القرآن، خورشید القرآن جناب قاری خورشید الحسن نعیمی صاحب۔